بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم توجہ کریں کہ شہر مدینہ جد میں تکیا میرے ٹھنڈ پہ گئی وچ سینے کے روح میں مکے چھڈ کے آیا سوچا رہ گیا بھی تے مدینے کے مولا میریاں سوچا مدینے وچ رہ گیا مولا میریاں یاداں مدینے وچ رہ گیا مک گیا ودا تے مک گیا ودا تے جدائیاں پھر پہ گیا مولا میریاں یاداں طیبہ وچ رہ گیا کہ ہن تو مینوں در تے سدیا ہن تو مینوں در تے سدیا دنیا داری والوں کڈیا تیرے در دیاں سونیاں یاداں مولا میرا ساتھ نہ چھڈیا نت دیاں سوچاں کہنے نت دیاں سوچاں کہنے جند میری لے گیا مولا میریاں یاداں مدینے وچ رہ گیا میرے عثمان بھائی ٹک ٹکی لگائے ہوئے اپنے بھائی کی طرف توجہ کریں کہ مولا میریاں سوچاں طیبہ وچ رہ گیا توجہ کریں گے کہنا پڑے گا کہ آپ دم دم پیندے رہیا عرشاں والیا ساڈیاں واریاں کدوں ہون گیاں کہ آپ دم دم پیندے رہیا 2 دن سکھ نال جیندے رہیا آپ دم دم پیندے رہیا 2 دن سکھ نال جیندے رہیا تیرے در دی چوکھٹ دے اسی منگتے روز سدیندے رہیا دوبارہ پھر بنا گا جڑا اللہ تبارک و تعالی دا منگتا وے ہتھاں نوں لہرا کے محبت دے نال بلند آواز دے نال سبحان اللہ کہے گا کہ تیرے در دی چوکھٹ دے اسی منگتے روز سدیندے رہیا آپ دم دم پیندے رہیا آپ دم دم پیندے رہیا 2 دن سکھ نال جیندے رہیا تیرے در دی چوکھٹ دے اسی منگتے روز سدیندے رہیا تیرے در دی چوکھٹ دے اسی منگتے روز سدیندے رہیا منگیاں مراداں سی منگیاں مراداں سی جوڑی دے وچ پہ گیا مولا میریاں یاداں طیبہ وچ رہ گیا مولا میریاں سوچاں طیبہ وچ رہ گیا اور پھر میں ویکھاں کعبہ تیرا میں تو ابھی تک نہیں گیا لیکن یزدانی صاحب گئے ان سے پوچھے جو جا کے واپس آیا میرے بھائی ظفر کیسٹ ہاؤس والے گئے اللہ تبارک و تعالی انہیں بھی پھر لے جائے اور مجھے بھی پھر لے کے بنے گا جانے کا پھر بہانہ کہے گیا کر کوئی پروانہ چلو محمدی چلے مدینے عرش والے بلا رہے گئے کہ پھر میں ویکھاں کعبہ تیرا پھر میں ویکھاں کعبہ تیرا سو تیری دل کردا میرا جے کدرے منظوری ہووے لالا اوتھے پکا ڈیرا جے کدرے منظوری ہووے لالا اوتھے پکا ڈیرا رکھا مجبوریاں نے رکھا مجبوریاں نے رامدی وچ پہ گیا مولا میریاں سوچاں مدینے وچ رہ گیا مولا میریاں یاداں مدینے وچ رہ گیا آخری 2 جملے لے کر ایڈوانس کہنا پڑے گا سبحان اللہ
بھائی عبدو سمیع صاحب کدھر گئے نظر نہیں آ رہے کہ مولا تیری شان نو ویکھا مولا تیری شان نو ویکھا اے جھک دے کل جہان نو ویکھا مولا اللہ تیری شان نو ویکھا جھک دے کل جہان نو ویکھا کہ یا نبی دے سونے تیرے عمر صدیق عثمان نو ویکھا یا نبی دے سونے تیرے عمر صدیق عثمان نو ویکھا تیناں نال نبی سونے تیناں نال نبی سونے تھاما مولا لے لیاں مولا میریاں یاداں مدینے وچ رہ گیاں مولا میریاں سوچاں مدینے وچ رہ گیاں آخری جملہ کہ جد میں تکیا مکہ مدینہ جد میں تکیا شہر مدینہ روشن ہو گیا میرا سینہ آخری واری کہہ چھڈو سبحان اللہ کہ جد میں تکیا مکہ مدینہ روشن ہو گیا میرا سینہ 100 سالاں تو ود لگدا سی بھاویں سی او ایک مہینہ 100 سالاں تو ود لگدا سی بھاویں سی او ایک مہینہ محمدی گنبد خضرا تک کے روضہ تک کے کعبہ تک کے او ٹھنڈا مینوں پے گیا مولا میریاں یاداں مدینے وچ رہ گیا مک گیا ویزا تے جدائیاں تیرے پہ گیا مولا میریاں یاداں مدینے وچ رہ گیا. السلام